ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگوں، محض مخلص موعد ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہر عمل تو پہلے ایمان شرط اول ہے. چاہے او عمل کرن والا کوئی مرد ہوئے یا عورت ہوئے، سب تو پہلے ضروری ہے ایمان. مومن ہونا شرط اول ہی ہے. ساری زندگی عبادتاں کرے رہ جاوے، ساری زندگی روزے رکھدا راوے، ساری زندگی نمازاں پڑھدا راوے، ساری زندگی صدقات خیرات کردا راوے، اگر ایمان نہ ہوگا تو ایک چاول برابر بھی نیکی کوئی نہ مل سی. اس گالو ایمان شرط اول ہے. اللہ رب العزت فرمائے میرا پیغمبر انہاں کو آکھ جیرا بھی عمل صالح کرے نا، چاہے او مرد ہوئے یا عورت ہوئے، وہو مؤمنون، مومن ہونا ضروری ہے. ایک تو مومن آج مشہور ہے نا، اینج مومن نہیں کہ جیرا صحابہ کو برا بھلا آکھے. مومن اصل کما حق او ہی ہو سکتا ہے جس دا ایمان قرآن دے مطابق ہی ہوئے اور طور طریقہ بھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مطابق ہی رکھنا ہوئے. ایمان قرآن جو مل سی تے طریقہ اعمال دا اگر بھی کھایا کر کے تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی بھی کھایا ہے. اس گل لوگ عبادت تو کریں دے رہا دن، نیکی کریں دن، لیکن شودے کی نہ نیکیاں تے زور دیتی رکھ دینا. نیکی بات دی چیز ہے، سب تو پہلے ایمان ہے. اگر مکان دا
بنیاد نہ ہوئے تے اتے ایرا سوکے تے کھڑا دے وے کدی بلڈنگ اتے تیار ہو کے کھڑ سکدی. ہر بندہ سمجھدار ہے تو کیوں ہوئے سی جکڑا نال گیروے سی تھوڑا ایک ہی میں لوڈ پیا ہوں دے ہوتے تے تھوڑی کہ کنو ہوا دا جھکڑ چھوڑا لگی اس تے کنو جاٹ دی ساٹ لگی ہو صحیح کنو تو کہے نہ کہے موقع دے ہوتے بھی الٹی ہوئے سی. جیویں بنیاد بغیر عمارت کھڑی نہیں ہو سکتی ایویں ایمان بغیر کدی اعمال باقی رہ نہیں سکتا. ایمان ہو سی تا اعمال فائدہ لے سی. ایمان کوئی نہیں تو بے شک سنت رسول رکھی رہے ونجے بے شک تک آندی رہے. ایمان کوئی نہیں بے شک بیت اللہ دا طواف کرتا رہے. ایمان کوئی نہیں بے شک صدقات تے خیرات کرتا رہ جاوے. اگر ایمان کوئی نہیں ساری زندگی عبادت دے وچ گزار چھوڑے اللہ دی قسم عبادت کردا ہے تو وہ عبادت ہٹ کے دے واسطے وبال جان بن دی ہے. وہ عبادت اس واسطے نقصان دہ ثابت ہو دی ہے سوائے تھکاوٹ دے سوائے تھک مک مشقت دے اور ککھ بھی پلے نہیں پودا. اس گالوں ایمان پہلی شرط ہے. لوگ بڑے زور لے دن چھوڑ دے نہیں پھٹتا ہے تیرا پھٹتا نہیں تیرا پھٹ گیا تو میں جیسا تو نہیں کر کے رکھی بیٹھے کھلے سے تو بات پتہ لگ سی گل سمجھ آئیے. اس گلوں ایمان دنیا اعمال تے زور لے دیے بے شک اعمال تے زور لے دی رہ جاوے. بے شک حاجی سرے دے رہ جاؤ نمازی سروے دے رہ جاؤ سب کم کر دے رہ جاؤ. اگر اس قرآن دے مطابق ایمان نہ رکھیو تو ساری دنیا لے جتنے بھی توڑا ساتھ لے والا لے کیوں نہ بن جاویں سارے توڑیاں تعریف کرنا لے کیوں نہ بن جاویں. اللہ دی قسم دے جویں بندہ دھاتا دھوتا کھڑا ہوندا ہے تے مال دی ذرہ بھی اتے نہیں راتی. اگر ایمان کوئی نہیں تا رتی بھی پلے ہی دے مال دی کا کھئی دے. ایمان مضبوط کر قرآن دے نال. اگر قرآن دے مطابق ایمان تیرا ہو گیا مضبوط اللہ دی قسم ہے تو کتے عمل اس کمی پیسی آ گئی تو اللہ معاف ضرور کر چھوڑے سی. واتوی نکی سوکی آپے کونج چھوڑے سی آئے بھگت کر چھوڑے سی. لیکن ایمان دے وچ اگر ایک تین کے برابر ہوئی ایک باجرے دے ذرے برابر ہوئی ایمان اگر کمی کو تئی تے شرک دی بو آما لگ گئی تو سارا ایمان ہی برباد ہوئے سی اتھے اعمال بھی فائدہ نہ دے سا. اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سواری دے ہوتے سوار ہے نا پیچھے صحابی بیٹھا ہوئے لوے سفر پہ کر ہے دے تے اللہ دے رسول فرمائے یار اے نساء تے کو پتہ ہے اللہ دے ہوتے بندے دے کہہ رہے حقوق ہے نا تے بندے تے اللہ دے کہہ رہے حقوق ہے. آکھا لگا یا رسول اللہ اللہ خوب جانتا ہے تے تو سا جان دے ہو اللہ تو کو دسا ہونے میں کو پتہ کوئی نہیں. فرمایا کہ جیرا اللہ دے بندے دے ہوتے حقوق ہے نا سب تو پہلا حقوق ہے کہ اللہ دی عبادت کرے اللہ نال کہے کوئی شریک نہ کرے. اللہ کو شریک کا تو پاک سمجھے اے اللہ دے بندے دے ہوتے حق ہے نا. تے دوجے نمبر تے فرمایا کہ جرے بندے دے حق اللہ دے ہوتے ہے نا او اے ہے پیا کہ ایو جی بندے کو اللہ عذاب نہ دے سی. فرمایا یا رسول اللہ میں لوگا کو ڈس دے ماواتا. فرمایا نہیں ٹھہر جا کیوں اگر انہاں کو یہ گل نسی ونجے نا تے واتے اعمال کرنا ہی ہو سکتے چھوڑ دے وے. اس گالوں بنیاد مسلمانوں ایمان ہے. ایمان تے ایمان جتھے آوے نا ود دکھ دے دے جھانجے جکھڑ آندے اتنے جکھڑ آندے تو سکے پیو ہی وقت دے مخالف پڑے بیٹھے ہوتے. اللہ رب العزت نقشہ کھینچے صحاب کاف علیہ سورت
الکاف دے اندر ذکر کیتے کہ وہ بھی تو نوجوان ہیں نا. میرا سونا جیرے وقت دے بادشاہ دے سامنے کھڑ کے آنکھ پا کے کھڑے آتے ہیں او بادشاہ تیری مرضی جو کچھ کر ساڑا رب ہوئے اور ساڑا رب کوئی نہیں. دس اپنے ان اپنے امتے کو دس میرا پیغمبر اسد کو دس دیں تے تو پڑھ کے نہ کو سنا. نحنو نقص علیک نبأہم بالحق سچی سچیاں گلاں دس میرا سونا انہاں کو ساریاں گلاں انہاں کو بیان کر. دس انہاں کو کہ کون لوگ ہیں نو. فرمائے انہم فتیۃ آمنوا بربہم. او بڑھڑے چھوڑڑے بھی کوئی نہ ہے. اللہ نال دسائے بھی نوجوان ہے. کیوں بڑھڑے وقت بھی کچھ نہ کچھ سٹا پیٹا چاہی ودے ہوتے. یہ پرانے کچھ نہ کچھ سٹ پیٹ چنگی چاہی ودے ہوتے نے. یہ برداشت کی تھی پھر دے تے جتھے نواں نواں خون ہوئے نوی نوی جوانی چڑھ دی پئی ہوئے نویاں نویاں سوچاں ہوندیاں نا تازہ تازہ خون وڈے جوش مرے دیر پائے. میرا پیغمبر او نوجوان ہیں تے کیا دین اور تا کوئی گل کوئی نہیں صرف آمنو بربہم اپنے رب نال ایمان کے دین پائے. ایمان کیری چیز ہوندی ہے کس کو ایمان کھوے داران دے او کیوں جئی چیز ہوندی ہے. او بدی چھوٹی دا مالک اپنے رب کو بنائی ودن اور کسی کو اپنا مالک سمجھے دے کوئی نہیں. امیداں بھی اسے نال لیا ہوئی آنے تے توکل بھی اسی تے رکھی ودیل. اپنے دل دے اندر ڈر بھی اپنے مالک دا رکھ دے ہوندے ہیں. خیرہ دے ڈر بھی نئے ناوڑ دے دے ہوندے. ایمان ہے کیوں نہ کو پتا کہ ساڑی موت حیات دا مالک ہی کو اللہ ہے اور موت حیات دا مالک کوئی نہیں. ساڑی عزت ذلت دا مالک اللہ ہے اور کوئی نہیں. اے زندگیاں جوانیاں دیوانا لوی ساڑا اللہ ہے اور کوئی نہیں. ایمان کھن کے آئین میرے نال بے ربیم اپنے رب نال ایمان لئی ودیل وزدناہم خدا تے اسونا دے ایمان کو مزید ترقیہ دے گیا ہے ودھے دے گیا ہے. وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض. میرا پیغمبر انہاں دیئے اللہ تائی کہ جدہ ظالم بادشاہ دے سامنے بھی کھڑے پائے. آخر نوجوان جو ہیں دل وقت بھی تھوڑا پھڑکن لگ گئے تھڑکا لگ گئے. اساں اپنی رحمت قدرت دیا مٹھیا چنا دے دل لائے لایا ہے. اللہ رب العزت مسئلہ بھی سمجھا دیتا ہے پیا جیرا بندہ میرے نال ایمان چا رکھے باویں ظالم بادشاہ دے کٹیرے چ بھی کیوں نہ کھڑا ہوئے تو تھوڑا انتے انتے ہومن لگ گیا تا سا آپ اندے باہر چواچ اسا آپ چاہ کے اس گالو میرا پیغمبر اے انہ دی حالت پئی. اے نوجوان جیرے تھوڑے جائیں جائیں میں ہلانی لگن دو اسا اپنی رحمت قدرت نال اپنی رحمت قدرت دی مٹھی دے اندر انہاں دے ایمان کو اسا لے لیا پیا تے اتھائی کھڑ کے آکھا لگے ساڈا رب ہوئے جرا آسمانہ دا وی رب ساڈا رب ہوئے اور ساڈا رب ہیں وی نوجوان تے او نوجوان ہیں
جیرے وقت دا جنہ دا بادشاہ بھی ظالم تے کافرہ پیا، پیو بھی دشمن این پائے، ماما بھی دشمن این پیا، لیکن وقت بھی ایمان دے سو دے اتا لائے کوئی نہیں، انہوں کو پتا تو اگر ایمان نکل گیا تو وقت جان بھی سادہ انہیں سمجھو لٹیج گیا ہے پیا، اے جان بھی سادی لٹیج گئی ہے پئی، اس گالو مرد مر وجائے مسلمانوں ایمان دے سو دے نہ پہلوائے، پاویں دنیا چھوڑ دیے تا چھوڑ ونجے، کوئی چھوڑ دے تا چھوڑ ونجے، اپنے چھوڑے دل تا چھوڑ ونجے، بیگانے چھوڑے دل تا چھوڑ ونجے، لیکن مرد مر ونجائے جتھے ایمان دی گلا ونجائے، لوہے دی لٹھ بڑھ ونجائے، اتھا ڈٹ ونجائے اصحاب کہف علی جوانہ دی طرح ہے اتھا سندہ بادشاہ پیر سونے کو مسئلے نہ پوچھ سکیو، او بھائی ایک بار آکھ مرے دیکھا تو مولی صاحب کو مسئلہ پوچھ، کیوں بھائی بادشاہ اندہ میرے تے روب وڈا ہے، کمال ہو گئی ہے بے تیرے کو شریعت ہے یہ کو مسئلہ ہی نہیں پوچھا جا سکتا، تے اگلے تے کو سولی لٹکاویں تے ظالم بادشاہ تے سامنے آکھی جاگ پاکی کی میں گال کر سکتا، اتھے دا بادشاہ پیر آ جاویں تا منجا یوں پٹھیا سکیا پٹھیا ہو دیا، اے بھئی ادا پیا ہو دا ہے، او بھولے اگر این منجا ہو پٹھیا سٹنیا ہوا نا تو سب تو پہلے صحابہ ہو پٹھا سٹیا، اگر این ادب و احترام ہوگا تو سب تو پہلے صحابہ اکرام انج کر کے بھی کھاوے لیکن کوئی نہ، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کو درس بھی یوں دیتا کیوں میرے صحابہ ایمان علی جتھے گالا جاوے دو تتے انگارہ تے بھی لیٹنا پائے ونجے تا لیٹ وائے لیکن ایمان کو ویچنا نہیں، اس گالوں تا رسول اللہ جدا شرطہ تائیہ کی کیا ہے نا، خندق دے موقع تے اس دے موقع صلح حدیبیہ دے موقع دے ہوتے تے ہوتے شرط ہی کتائے ہوئی آئی کہ اگر ساڑھا بندہ توڑے والا لگا گیا تو بے شک تو سب واپس نہ کر دیوائے، تے اتھے صحابہ اکرام فرمایا یا رسول اللہ انہاں دا بندہ ساڑھے کو لا ونجے تا سب واپس کر دے سو تو ساڑھا بندہ لگا ونجے تا بات او واپس کیوں نہ کرے سر، ظاہر تا مخالف پہ نظر دی ہے شرط، لیکن رسول اللہ فرمایا نہیں ہو یارو جیرا ساکو چھوڑ کے لگا ویسی وہ تو ساڑھا رہے کی تھے سکتا ہے، جیرا ساکو چھوڑ کے لگا ویسی وہ مسلمان کی تھے رہ سکتا ہے، اس گلو جیرا بندہ اسلام دا دعویٰ کرے، اسلام دا دعویٰ کر کے تے وقت شرک کرے، اسلام دا دعویٰ کر کے تے وقت کفر کو پسند کرے اور قتل مسلمان نہیں رہ سکتا، یہ تو شرعی مسئلہ ہے، اگر میاں بیوی دوئے مسلمان ہوئے تے ایک شرک چا کرن تو نکاح میاں بیوی دا نہیں رہتا ترٹ جاتا ہے پیا، کیونکہ مسلمانہ دا نکاح برقرار رہندے تا ایمان دے سر دے اتے رہندا ہے، جلے شرک کرن اللہ ہی دا ایمان رہی ہی نہیں، تو اس وقت وہ تو اسلام تو نکل گیا تے دوجہ اسلامی چے بے دین تے شرک کرن آلے کفر کرن آلے تے مومن دا نکاح پسی ہو سکتا، تا تا قرآن دے بھی آیا تھے وَلَا تَلْكِهُ الْمُشْرِكَاتِ، مومنو خیال رکھائے شرک کرن آلا نال نکاح، بولو نا ہے تے آج اکثر ملوث اس دے موعد بنے پائے، موعد اکثر بنا پیے، او تھائیں دیکھ سی جتے ماڑی چنگی نظر سی، جتے کوٹھی چنگی نظر سی، جتے حضرت صاحب بزنس مین ہو سی، چنگی نوکری ہو سی، تھارٹی والا بندہ ہو سی، اگے ایمان نہ ویک سی، حالانکہ ایمان دا تعلق ایماندار نالے بے دین نال، رشتے بھی اللہ رب العزت طے کر دیتے نا، تم مومنہ دے رشتے مومنہ نال، مومنہ دے رشتے مشرکہ نال کوئی نہیں، اس گلوں خیال رکھے موعدو مرد مر وجائے
جڑا بھی اپنے پتراں تے دھیریاں دے رشتے کرائے تا مویدہ نال کرائے، بے دینہ تے مشرکہ نال نہ پہ کرائے۔ اللہ دی قسم ہے تو اگر مویدہ رشتے مشرکہ نال کر چھوڑے تا نکاح نہ ہو سی، ساری زندگی بدماشی ہو سی، قرآن دی مخالفت پلدی رہ جاسی، تے جرا خدا دے قرآن دی بغاوت چکرے ہوئی نہ سمجھے تو میں ان ایمان دے دیرے دے اندر برقرار رہ گیا پیا۔ اس گلو مومن غریب بھی کیوں نہ ہوئے، یتیم بھی کیوں نہ ہوئے، مسکین بھی کیوں نہ ہوئے، بے شک ایک مرلے دے اندر بھی جگہ دی کیوں نہ ہوئے، تو رشتے کرائے تا مویدہ نال کرائے، شرک کرنا نال رشتے نہ پہ کرائے۔ ایسا سمجھو بس صرف عبادت زور دیتی رہو، عبادت بس ٹھیک ہے، صحیح نماز پڑھ دیں، اللہ اللہ کریں دیں، راتی جرے سمجھیں آیت الکرسی پڑھ کے سام بندے، ٹھیک ہے جی بس کام مکمل ہو گیا۔ کیرا کام میں جرا موحد اللہ رب العزت نے ساتھ ہے، پہلا کام ہی یہ خوشی دا ہے، خوشی دے رشتے بھی اللہ نے ساتھ دیتے ہیں۔ سب تو دو جاؤ کہتے معاملہ اگر مشکل ہے تو آخری ٹائم دا ہے، مرن دے ٹائم جنازے دا اللہ وہ بھی دسا دیتے کہ جنازہ ہے تو مومن نہ مومن پڑھ سکتا ہے، مومن مشرک کرنا لے دا قتل جنازہ نہیں پڑھ سکتا۔ مومن واسطے دعا کرے تو فائدہ مند ہو سی، مومن دعا کرے کسی بے دین واسطے قتل فائدہ مند نہ ہو سی۔ یہ ساریاں گلاں مبنی ہے ایمان دے ہوتے، اگر ایمان ہے تو یہ چیزاں کام آسن، اگر ایمان نہیں تو ککھ بھی کام نہ آسن۔ اس گالو فرمایا نوجوان ظالم بادشاہ دے سامنے تختے دے اتے کھڑے ان پائے، پیو ہی سامنے نا، مامے ملویر بھی سامنے ان پائے، کمبے قبیلے والے بھی سامنے، آباب بھی سامنے نا، بزرگ بھی ملک تے چودھری تے نواب تے خان تے شاہ بھی نے کھڑے پائے، بادشاہ بھی بیٹھا ہے، وہ ایو لفظ کھڑیا دن بادشاہ ربنا رب السماوات والارض، او بادشاہ ساڈا رب ہوئے جرا آسمان دا بھی رب، ساڈا رب ہوئے جرا بغیر ستون دے آسمان کو کھڑا کرانا لائے پیا، ساڈا رب ہوئی جرا آسمان دے اندر ایک اکھ دے چپکن برابر بھی کوئی ٹویا تے ٹوکڑا نہیں بھی کھا سکدا، ساڈا رب ہوئے پیا جرا ایو جیاں بے اے بڑا چھوڑا اس پیا، ساڈا رب ہوئے پیا جرا زمین دا بھی رب پیدا کرنا لائے پیا، جائے زمین یو جئی بڑھائیے تو انسان چلدا ونجے تا کھوبدا ہی نہیں، پھسدا بھی نہیں، پیر بھی ہوندے زخمی نہیں ہوندے، جائے بسترے نما بڑا چھوڑیے بھئی، یقینی گل ہے جدا اتے اسمانہ دا بھی رب اللہ ساڈا ہوئے، زمین کو پیدا کرنا لا بھی ہوئے، جدا اتے بھی سلطنت اسے دیئے، تلے بھی حکومت اسے دیئے، اتے بھی بادشاہ اسے دیا، تلے بھی بادشاہ اسے دیا، تو یقینی گل ہے الہ بھی ہوئے اور الہ بھی کوئی نہیں، جدا اتو دی چھات دا مالک بھی ہوئے، تلوے عرش تخت تلے وچھائی ہوئی زمین دا مالک بھی ہوئے، تے جنہ کو تو سائلہ بڑائی کھڑے ہوئے، نہ تا ایو جائیو نہ دیا صفتائل تے نہ ایو جائی قدرت رکھ سکتے تے نہ اینا چیزہ دے مالک رپائے، اس گلو بادشاہ جو دل آکھی کردہ پائے، لیکن ایسا اپنے رب کو چھوڑ نہیں بھی سکتے، جرا دل آکھی کر ویدہ سادے کو لوے نئے چھڑوا سکدا اپنا رب، اسا خو اپنی جان تا دے دے سوں، اپنی ہر چیز قربان کر دے سوں، لیکن اپنے ایمان کو اسا کب قتل نہیں کب قربان کر سکدے، تے آپا سی چاکھا لگے لن ندو ومن دونہی آلہا، اور گل سنو سنگیو اسا مردے مروے سو، اللہ تو سوا اور الہ کہے کو نہ بڑے سو، اور مشکل کشا کہے کو نہ بڑے سو، اور حاجت روا کہے کو نہ بڑے سو، اس گلو مردے مرو جائے
اللہ تو سوا نہ کوئی ہجویری کوئی لا بنائے، نہ کوئی تاتے کوئی لا بنائے، نہ کوئی شباز کلندر کوئی لا بنائے، نہ جیدے کوئی لا بنائے، نہ موئے کوئی لا بنائے۔ الہ ساڈا وہی کوئی نہیں ہو، الہ ساڈا کوئی نہیں۔ اس گالو مرد مر وجائے، جتنے بھی دکھا تے مصیبتاں وجائے، تا ساد بھی مرائے تو اسے رب کو برائے اور کسی کو نہ برائے۔ نعرہ تکبیر، مشکل کشا حاجت روا۔ ساد مرے سو تا سکے کو مرے سو ہے ہون تباشو نعرہ لگ دے حضرت جی تو نہ اگر میرے کام کرے تا اور کون کر رہی سی۔ اس گالو دنیا ایمان نہیں اثر رکھے آتا برباد ہوئی ہے۔ پہلے تو بناوڑ ہاں ایمان تے محنت کرنی ہے۔ اس گالو ساڑا خان علامہ مسیح خان رحم اللہ محنت کی تھی تو لوگوں دے ایمان دے ہوتے کی تھی۔ سب تو پہلا اگر اول نمبر ہے تو ایمان دا ہے، وقت عمل دا ہے۔ ایمان کوئی نہیں تکا کبھی پلے۔ اس گالو آکھا لگے مرد مرتبے سو، لیکن اللہ تو سوا اور کسی کو اصل سدے سو، اور کہے کو سر نہ مرے سو، کیوں اور سارے کمزور ایک اللہ ساڈا شاہزور اور سارے مر مٹ وجنا لین پہ وہ ہمیشہ بکار رون لے پیا۔ اس گلو مسلمانوں مردے مر وجائے بھامیں دکھاں دے اندر بھی کیوں نہ ہو، سکھاں دے اندر بھی کیوں نہ ہو، جنگلاں دے اندر ہو تے بھامیں شہراں دے اندر ہو، بھامیں سولی اگلے تو کو چڑھا چھوڑنا، مردے مر وجائے اپنے مالک دے نال ہو، کسی کو شریک نہ کرائے، کیوں دو اللہ تو سوا جنہ کو شریک کی تمہیں درا دے۔ ما یملکونا من کے تمیر، او تشودے دھاگے دے بھی مالک کوئی نہیں، او تذرتی بھی انہاں دے اختیار دے اندر کوئی نہیں، او تذرے دے مالک بھی کوئی نہیں۔ جدہ اللہ رب العزت ساتھ دیتا ہے تو ساری بادشاہی تے حکومت میری چل دیے پئی، اور کسی دی بادشاہی تے حکومت نہیں چل سکتی، اور کسی دے ہاتھ دے اندر رتی جتنا بھی اختیار کوئی نہیں۔ تو مرنا پوسی رب ساڈا ہوئے اور رب کوئی نہیں، تو اگر آکھا جاوے تو مرنا لوی 7 فٹا تو تلے ویندا تے جاڑدا پیا ہوندے۔ اوے کملیا پردیا تو ویکھنا چاہنا ہے تو میرے رب دا خاصا اے پیا، او تو مرنا پوسی او وی رب تے وی رب تے جڑا ایو جی عمل لے اللہ کو چھوڑ کے غیر کچھ سدے تے ایو جی دے فتوی قرآن یوم القیامت یکفرون بشرککم، دی قیامت دے تیرے شرک دا انکار کرے سنا تے جتے شرک آ جاوے ایک مکھی دی اکھ دی پپلی دے برابر بھی 100 سال دے حج کیتے بھی برباد ہوئے دے لی۔ اس گلو جتنی بھی مشقتاں تے تکلیفاں تے پریشانیاں آ جاویں نا، اپنے مالک کو نہ پہ سڑنا نہ پہ بھلایا دنیا لے، اللہ دی قسم سدیں دے تو سمجھ آئے تے باقی حفاظت اللہ رب العزت آپ کرے دا ویسے اتھائی کھڑ کے آدھے رو سگیو گل سنو، اسا اپنے مالک تو سوا اور کسی کو سج نہیں مار سکتے۔ اگر اسا اپنے اللہ کو چھوڑ دے ہوتے تا اسا اپنے مالک دے ہوتے بھی زیادتی کرے دے پایا ہے۔ جوانی ساکو وہ دے وانا لے، رزق سکو وہ کھوا وانا لے، سیتا سکو وہ دے وانا لے، سادے ہر چیز دا مالک ہوئے۔ اگر اپنے مالک کو چھوڑ دے ہوتے جنہ کو اے الہ بڑائی ودے لگر انہ کو الہ بڑا چھوڑو تا ساڑے نال دا زیادتی کرن والا کوئی نہ ہو سی۔ ایک بے کوئی نال تبلیغاں کھڑے کرے تھے، اکھل لگے ہون تا اتھے راون دین دے نہیں، ہون کوئی طریقہ کیتا وجہ اور جناب پاسی مشورے کرن لگے، آکھا لگے یارو گل سنو، اے ساڑی ماں قوم کھڑی ہے، اے ساڑے برادری والے کھڑے دا، اے ساڑے والے کمبیا لے کھڑے پائے، لیکن گل لیا کم از کم جنہ کو مشکل کشا حاجت روا غیب دا نفع نقصان دا مالک جو سمجھے دیر پائے، کم از کم انہوں تے کوئی دلیل تا پیش کریں، کوئی دلیل تا لائے کے آویلا، اے کیوں نہیں لائے کے آلے ہاولا اے قومنا
دی قوم جتنی بھی برادری کھڑی ہے پئی 100 عمر والے بھی کھڑے 50 سال والے بھی کھڑے بڈھڑے بھی کھڑے تے جوان بھی کھڑے نا آخر انہاں کو دو الہ بڑائی کھڑے اتخذوا من دونه آلہہ لولا یأتون علیہم بسلطان بینا آخر انہاں کو دو الہ بڑائی کھڑے اپنے حقیقی مالک کو چھوڑی کھڑے کم از کم کوئی دلیل تا لائے کہ آویں کم از کم کوئی دلیل ہونی چاہیے نہ کرو ادو انہاں کو حاجت روا غیب دان نفع نقصان دا مالک بگڑی بناون والا عزت ذلت والا سب کچھ سمجھدے کھڑے کم از کم کوئی سنت تا پیش کرے اس گل دے ہوتے لیکن ہوئے کوئی دلیل تا پیش کرے اور تا کچھ نہیں ساڑھے پیو ڈاڑے دوئی وے کرے دیر پائے اور مسلمانوں پیو ڈاڑے حجت نہیں ہو سکتے پیو ڈاڑے حجت نہیں بن سکتے حجت بن سی تا اللہ دا قرآن سی محمد رسول اللہ دی سنت سی یا صحابہ اکرام سی یا ائمہ مجتہدین سرا اس گلو جدہ بھی کوئی معاملہ آ جاوے تا سب تو پہلے معاملہ حال کرائے تا اللہ دے قرآن کلو قرآن کیا دے کلو کرا بڑیا سا اللہ دے قرآن کلو تے ہون جری بڑے اثر کے کر رہے نانا باشو تو انہیں نہیں کرو بس جو کچھ میں آنکھ دیتے وہ چپ کر کے آمین آدھے آ جاؤ میں آنکھا یا کوئی آنکھے باوے میرا باپ ہی کیوں نہ کیوں کدی حجت نہیں بڑھ سکتی حجت بڑھ سی تا اللہ دا قرآن ہی بڑھ سی اس گل واللہ جدوی عزت دا مسئلہ جاوے رسول اللہ دی عزت دا مسئلہ بھی آ جاوے تا حال کرواوے تا کیسے گن اللہ دے قرآن کل کراوے قرآن تا واضح لفظہ دے اندر آدھا پائے کہ جادو کفر شیطان آپ کھڑا دے فَبِ عِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ عبادك منهم المخلصين اللہ میں کو تیری عزت دی قسم ہے میں تو یہ کہ آدم کو تعظیمی سجدہ نہیں کیتا میں کو تیری عزت دی قسم ہے تو میں نہ کو مویا دے سجدے نہ کروائے تھا میں نہ کو مٹیاں نہ چٹوائیاں تھا میں نہ کو غیران دے قدمہ دے وچوان کے نہ کھرایا تھا فَبِ عِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ میں کو تیری عزت دی قسم ہے میں ساریاں کو گمراہ کرے سا میں نویک ساندو ایتا پیر صاحبے پیا نویک ساندو مولوی صاحبے پیا میں نویک ساندو قدی نشینے پیا جیرا بھی میرے ہاتھ تلے آسی ایک دفعہ تا رگڑا میں اندھا کٹ چڑے سا آج کٹے سریس کٹا قرآن تا آیا ہدایت واسطے ساکو کھوبیاں چو شرک تے کفر تے بدعات تے رسم و رواجاں تے کھوبیاں چو کال کے صراط مستقیم دے تے لاوڑ واسطے لیکن شیطان کو بائے نا اے بات ہی فائدہ ہے پہلے 500 دا لکھ کے پٹنال بانتا صحیح نا دیکھ کتنا فائدہ ہوتا ہے قرآن تا آیا ہاں اصلاح کرن واسطے ایجنا تو لکھ کے تے پٹا نال بدھاوڑ واسطے نہیں آیا قرآن آیا سالی ہدایت دا ذریعہ بن کے نہ کہ ٹھوراں دے تو لگاوڑ واسطے نہ کہ ختمہ تے کل خانیہ تے تیجہ تے چلیسوہ تے پڑھن واسطے اور کملیا بھولیا ویک تا صحیح طریقہ محمد رسول اللہ لا اپنے سے تا نفع مد برسی ورنہ قطر نفع مد نہ برسی اتریجے جی کے کرے ماشاء اللہ دعا خیر پہ دعا کو گناہ دا کام ہے تریجے دی ایسا پڑھنا تا تیجے دی قرآن ہو دے طالب اللہ ماندر سارے سپارہ پڑھ دے گناہ کر دے اصل تو درود پڑھ دے نماز دے ویچو کیوں نہ ہوئے ایسا قرات دی جگہ تے درود پڑھ چھوڑ کام تا نیکی والا نہیں کہ خیال ہے مارکا فجر دے 2 فرض تے ایسا 4 پڑھ لو کو جرم ہے بولو نا ذرا جی جرم ہے
کہ وہ دو رکعتاں چ اساں وہ قرآن ہی پڑھنے نا، کوئی تورات دی تے نہیں تلاوت ہونی. جمعے دے 2 فرض تے 4 پڑھ لائیے، مغرب دے 3 فرض تے 4 چکریے 2 چکریے. اذان دینے تے آخر تے لا الہ الا اللہ ابو محمد رسول اللہ چاکو. لیکن یہ سارے کام کیوں نہیں کرتے آسان؟ کیونکہ ساکو محمد رسول اللہ سکھایا نہیں. جدہ رسول اللہ نہیں سکھایا تے بھاوے لا الہ الا اللہ کہ محمد رسول اللہ بھی پڑھے تاوی لعنت دا مستحق بڑھ سے رحمت دا مستحق. تاوی درود اگر تو اتحیات دے اندر نہ پڑھے تو قرات ہی شروع کر رہے ہوئے تو کہ خدا دے عذاب دا مستحق تا پڑھ سکتے رحمت دا مستحق. حالانکہ تو اچھی عبادت ہے پئی، عبادت بھی ہوا شمار ہو دیئے جن دے ہوتے سڑا مہر لگی ہوئے تو میرے رسول دی لگی ہوئی ہوئے. عبادت بڑھ دی بھی ہوئے جرا طریقہ سکھایا ہوئے تو محمد رسول سکھایا ہوئے. اے طریقہ آج جرا اثر شروع کیتا ہوئے بھامے فرضہ دو بعد ہی تمہی دعا لازمہ نے پڑھامان علیہ طریقہ محمد رسول اللہ دا نہیں. جدہ محمد رسول اللہ دا طریقہ نہیں جیویں 2 دے بجائے 4 پڑھو تا فرض ادا نہیں ہو دے. محمد رسول اللہ دی سنت دے خلاف بڑھ سی، شریعت دے حکم دے خلاف بڑھ سی. ایویں کوئی عبادت دا معاملہ آ جاوے تو اگر بوہر میرے محمد دی لا ہوئی تا تاوی عبادت خلاف عبادت نہیں بڑھ رہی. گل سمجھ آدھی کوئی ہے؟ ناراض تو نہیں ہو دے. قرآن کس واسطے آیا ہے؟ ہدایت بن کے آیا ہے، ہدایت واسطے آیا، نہ کہ ٹھورا دیو تو لنگھمڑ واسطے آیا. اس گل نوجوان ہو کے بھی ایمان دیو تے پکے کھڑے پے، لیکن او کیا دینا ہون بھی وقت نے سوچ گنو ذرا نہیں تا سسولیاں تو کچڑے سو اسا ساریاں دے ساوڑے تو کو سزاوانے سو. ایتا ظالم دھمکیا پہلے دینا لیکن وقت یا دل نہیں جان تو ونج سکتی ہے لیکن ایمان دے سو دے اساں کیتے کی رہی نہیں. آبا شاہ جی میں دل آکھی کردہ رہے سوچن دا ٹائم تو وقت بھی مل گیا. آکھ لگے یارو ہونی تے راون دی ضرورت نہیں جدا سا قوم کو بھی جدا ہو گیا ہے تے جنہ دی قوم عبادت کھڑی کرے دیئے انہاں نال بھی ساڑا واسطہ کوئی نہیں. چلو یار چل جل دے ہیں وطن بھی چھوڑ دینے ہیں سا کوئی تے راون دی ضرورت کوئی نہیں. آکھ لگے کتے ویسو آکے کوئی گل نہیں جدا اس مالک دی خاطر اسے سب کچھ کی دی کھڑے ہے تا آپ آسانیاں پیدا بھی ضرور کر چھوڑے سی. کیوں تو توکل تے امید دو اپنے مالک دے ہوتے رکھی ودے آئر پائے وہ نکلے بھی اللہ رب العزت فرمادا ہے اساں بھی انہاں دی سکون علی جگہ چا بڑھائی اساں بھی انہاں دا رخ پھیر دیتا غار دے والا اتے غار جوان کے سام پائے اتے دنیا تے بچہ ستا پیا ہوئے تمام ودی پاسے پرتے دیو دیئے دو کتھئی میرے لال دا پاسا تھک نہ جاوے اتے دنیا تے دھو ستا پیا ہوئے لال دھوپ پہ چڑھ دی ہوئے تو ماں 4 پہیاں بھی کھڑی کر کے کپڑے بھی چھا دیں دیئے چلو سایہ 4 پہی دا ہوتے رہ جاوے. اللہ فرماؤ کملے آج جرہ ساڑے دین دی خاطر ٹور پوے ماں کو بھی چھوڑ دے وے پیوں کو بھی چھوڑ دے وہ ماں لیا محبتہ میں ایسا آپ دینے ہونے آئے تے پیوں لیا بھی آپ دینے ہونے آئے پائے تکار دے میدانی جو ستے آئے پائے لیکن سورج چڑھے آتا فوراں شواما اتے آنے آئے سانکے خبردار سورج اپنا پاسا بدل اپنا پاسا بدل. سارے انہیں جوانہ کو تکلیف دے وردی لوڑ اگے وڈے دکھے ہوئے ودنی پاسا بدل وانجا پاسا کر کے ٹاپ ونجے دو اگر لاندھے ٹائم بنیا تا وطوی شواما اتے آنی آئل اسا وطوی حقا لیتا سورج کو خبردار اپنا پاسا بدل وانجا تے اسا سمایا کیوے جیوے ماں اپنے لال مسوم کو سمے دیئے تے اپنے کنہ دے ہوتے تھپکی آئی مرے دیئے جل تو جلال تو آئی بلا ڈال تو
اسا آپ تھمکیاں دے دے رہ گیا رحمت قدرت نال ایویں پیار جندرا سا انہاں کو سوائی رکھائے پیا تے جدا ایک پاسے تے ستے پایا ہوئے دا اپنی رحمت قدرت نال اسا دوجی سائیڈ دے ہوتے موڑ چھوڑے دیا سے اوندا منہ جدا پاسا موڑ دے دیا سے جویں ماں اپنے معصومہ دے سیٹا بدلے دی ودی ہوندی ہے صحیح سیٹا بدلاواں لگ گئے دنیا کو اسا دکھاونا پیا اوے دنیا لیا ویکھو تے صحیح جڑا دین دی خاطر قربانیاں دے کے آوے جڑا دین دی خاطر نکل کے آوے تو ساکو آپ بھی سماونا پوے تے سمے دے ہوندے تکبیر اٹھی کے استقبال کرو علامہ نعیم اللہ خان کا علامہ نعیم اللہ خان ملکانی نعرہ تکبیر الحمدللہ تسا جرأت نال بہادری نال استقبال کرو تھوڑی مخالفت دا ماتم میں الحمدللہ نعیم اللہ خان سٹیج سے نعیم اللہ خان ملکانی نعیم اللہ خان ملکانی علامہ احمد سعید خان ملکانی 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 تیرا کافلا مسئلہ میں حق مرکزی شادی توحید و سنہ علامہ عمر حیات دیوی امیر مرکزی شادی توحید و سنہ علامہ نعیم اللہ خان ملکانی جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا کسنے ملکانی علامہ نعیم اللہ خان ملکانی تیری جرأت کو سلام خان تیری جرأت کو سلام نعرہ تکبیر چلو ہن پہ ایک دا مسئلہ اللہ رب العزت بھی سمجھا دیتا جتھے ایمان آوے دکھ ضرور آس تے دوجی گل ہے آج تا ایمان آلے دکھے پیون دینا آج تا ججوڑے پہ کھان دینا لیکن دی قیامت دے انہ ایمان اللہ کو جرے دکھ دیتے گئے انہ دا بدلہ اللہ خود لے سیاب ایو جائی لوگوں سنجرے ساری زندگی ایمان اللہ کو ستیں دے رائے گئے نا ساری زندگی ایمان اللہ کو چابک مریں دے رائے گئے نا ساری زندگی ایمان اللہ دے خلاف کرے دے رہ گئے نا ایو جائی ظالمہ کو اللہ رب العزت جدہ جہنم میں سٹنائے پیا اس ویلے اپنی موہ پایا دے سرکالو ربنا خلبت علینا شکوتنا وکننا قوما ظالین اللہ آج ساڑھے ہوتے بدبختی غالب آ گئی ہے پئی آج ایسا مجرم اپنے جرم دی خود اقرار پہ کرے نے اللہ واقعی سا کو پتہ لگے دو ایسا گمراہ کو ناصب ہے اس گلو ربنا اخرجنا منا فین عدنا فإنا ظالمون اللہ سا کو کٹ چھوڑ ایک دفعہ تا جہنم جو کٹ جا اید کئی مدتاں گزر ویسے اپنے جرمہ دی آپ اقرار کرے دے کئی مدتاں گزر ویسے یہ لفظ آدھے اللہ ساکو جہنم میں جو کٹ چھوڑ ایک دفعہ تا ساکو کٹتے اسائل دا بلائی نے کرنا کوئی نہیں باقی کافی مدتاں گزر جا سر کافی مدتاں گزر جا سر سدے دے مالکو لیکن کوئی جواب ہی نہیں آمنا کافی مدتاں دو بعد اللہ سی کال اخسو فیہا وَلَا تُكَلِّمُونِ دھورو بائیمانو خبردار میرے نال کلام کرن دی بھی اجازت کوئی نہیں یہ 18واں پارہ ہے سورۃ المومنون تو کو آج میرے نال کلام کرن دی اجازت نہیں آج قتل بولن دی اجازت کوئی نہیں ایویں بھونک دے ہی رہ جاؤ اللہ سا دنیا تے سن دیا سے بھئی تو ایڈا رحیم ہے
اتنا شفیق ہے، اتنا مہربان ہے، تو اتنی محبت ماں نہیں کر دی جتنی تو اپنے بندے دے نال کرنا ہے، اتنی شفقت اپنا پیو بھی پترا نال نہیں کردا ہوندا جتنی شفقت تیری ہے اس قوم میں کہ لوگاں دے نال ہوندی ہے پئی۔ آخر کیوں اتنے سخت لفظ پیا بولیندا ہے، اج کیوں تھتکرے دا پائے تو خبردار میرے نال کلام کرن دی بھی اجازت کوئی نہیں۔ اس گل اللہ فرما رہا ہے انہو کان فریق من عبادی یقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین۔ میں اس گل واجی نہ کو دھت کرے دا پیا کہ دنیا تے میرے موائد بندے آئے تے میں کو ساڈ مرے دے آئے ایمان میرے نال لے آیا ہے۔ وہ در بدی چھٹی دا مالک ساڈا اللہ، موت حیات دا مالک اللہ، ہر جگہ تے حاضر ناظر اللہ، مختیار کل اللہ، نفع نقصان دا مالک اللہ، بگڑیاں بڑھاون والا اللہ، عزت ذلت دا مالک اللہ، جوانیاں دیوان والا اللہ، پوتر دیوان والا اللہ، لائے لوان والا بھی اللہ۔ او یہ لفظ آدے رانے آئے تے تو سو نہ کو گالیاں تے مندے کٹھی رکھ دے ہو دے آوے، تو سو نہ کو برے کرے دے، تو سو نہ کو زخم دے دے ران دے آوے، انہاں کو برا بھلا دے ران دے آوے، تو سو نہ نال سیاتیاں کرے دے ران دے آوے۔ اس گالو آج میرا تے تو آڈا کوئی واسطہ کوئی نہیں، تو جیرا بندہ میرے مومن دا حیاء نہیں کردہ آج اسمیو دا حیاء کوئی نہیں کردہ۔ اس گلو مومنو خیال رکھے اللہ دی قسم مومن مومن آپس برا پھرا ہے پائے ہوئے تا برتن بھی کھڑے کوئے دے ہوندے آخر کھاری چی ہوئے دی، لیکن یاد رکھے کدی ایک بائے دے بارے بغض نہ پہ رکھے، کدی ایک بائے دی عزت حملے نہ پہ کرے، خیال رکھے مرد مر جاوائے، کدی مومن دے خلاف اپنی زبان درازی نہ پہ کرے، نہ تدی قیامت ویکھ لے سو دو جا مومنہ دا اللہ بدلہ خود لے بنائے دو تو سب مومنہ کو چنگا نہیں سمجھاتے آج اسا بھی چنگا دے دے۔ اس گلو جو کچھ کر لے دے اے میرے بندے آئیں جرے آدھے ربانا سارا رب کون ہے، ایک اللہ ہے پیا تے تو سونوں کو ایڈے دکھ پہلے دے آوے تے تو جی گل لے آدھے اللہ تو ساڑے گناہاں کو معاف چکار تے تو ساڑے ہے وابیا فلانے دا وسیلہ کیوں نہیں بھی دیتا اور کملیا وسیلے تا اتھے دیوی دے ہو دل جے دا وسیلہ دیتا ونجے اگلے کولو شازور ہوئے اللہ کولو تود کے شازور کوئی رہے، باقی ساری دنیا کمزور ہے ایک اللہ شازور ہے۔ اس گلو خیال رکھے مردہ مر جاوے کدی مسلمان دی عزت حملے بھی نہ کرے تے حسے تے مذاق بھی نہ پیا کرے۔ فَاتَّخَذْتُمُوهُمْ سِخْرِيًّا حَتَّى أَنْسَوْكُمْ ذِكْرِي وَكُنْتُمْ مِنْهُمْ تَضْحَكُونَ۔ ساری زندگی مذاق کرے دے را دے آوے مومنہ دے نال، کدی ان دے اٹھڑ دے اتے مذاق، کدی ان دی داڑھی تے مذاق، کدی ان دے بولن تے مذاق، کدی ان دے وجود نال مذاق، کدی ان دے عمل نال مذاق۔ اے ساری زندگی تو اڈی گزر گئی ہے مومن دے مذاق اڑے دے حتیٰ کہ تو سا لوگ میں خدا کو بھی بھلا دیتا آج ان دی صدا میں پیا دے دا تو اڈے نال کلام میں نہیں پیا کرے دا تے آج میں جہنمی جو تو کو کوئی نہیں کٹڑا تے باقی رہ گئے مومن تے مومن جرے آئین پائے انی جزائتہم اليوم بما صبروا، او جرے گھوٹ بھری رہ گئے صبر داج ویکھو میں بدلہ دیتا ہے انہوں کو بہشت، میں انہوں کو بدلہ دیتے چوپتا انہوں کیتے صبر ویکھو تو صحیح انی جزائتہم اليوم بے شک میں انہوں کو بدلہ دیتے آج دے جی بما صبر اجرے صبر کیتی رکھے دے دکھ میرے پیچھے برداشت کرے دے رہے گئے، تتیا ریتا دے ہوتے لیٹ دے رہے گئے، انگارہ دے ہوتے لٹائی رہے گئے، ہاتھ ظالم پتھر رکھی رہے گئے، اتنا تکلیفات مشکتہ انہوں نال معاملے کیتی رکھے ہی دے، لیکن وہ صبر دا گھوٹ بھری رہے ہیں ایمان دے سودے نہیں کیتے۔ اس گلو ایمان سب تو پہلے اول شرط ہے مسلمانوں چاہے مرد ہوئے یا عورت ہوئے تا
اللہ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ. چاہے کوئی مرد ہوئے تے بھاویں عورت ہوئے، عمل صالح کرن والا ہوئے، لیکن عمل صالح کرن تو پہلے شرط اول ہے ایمان. اگر وہ مومن بن جاوے تو بے شک فاولئک يدخلون الجنہ، یہ جن لوگوں کو سب بہشت داخل کرے سو، اور دوجے یرزقون فیہا بغیر حساب. اتنے شدہ چند ٹکے کٹھے کر کے تے روزی کماندا ہا، کچھ کھاندے ہیں تے کچھ بھوکے رہ ویندے ہیں، لیکن اسا اوتھے رزق دے سو ان گنت ان مین رزق دے سو جڑے حساب تو بھی باہر ہونا. اس گلو ساریاں عملاں تو پہلے شرط کیڑا ہے؟ پہلے ایمان. شرط کیسے؟ پہلے ایمان اسی اللہ دے قرآن دے نال، اس تو سوا اور ایمان لبنا نہیں. اس گلو میرے عزیزو بھراو موائدو سب تو پہلے زور دیو اپنے ایمان دے اتے قرآن دے مطابق ہوئے ایمان. وقت عمل کرو نور علی نور برسی. اگر قرآن دے مطابق ایمان نہ ہویا بھامے بیت اللہ دے اندر ہی کھڑ کے عبادت کرو تاں بھی خدا دی لعنت وسی رحمت نہیں آ سکتی. اور تمہارے سامنے انشاءاللہ میرے استاد محترم علامہ احمد سید خان رحمت اللہ علیہ انہوں نے صاحبزادے چھوٹے قاری نعیم اللہ صاحب دامت و فیوزہم تشریف لے آئے. اصل بیان انہوں نے انشاءاللہ ہم شروع ہو سی. اما علیہ